سب کچھ قربان کر دیتا. سبحان اللہ. او دین اللہ تبارک و تعالی نے میکو اور تو عطا فرمایا. شاکو دین تا مل گیا مگر اشا کما حق ہو دین دے ہوتے جی میں چلن دا حق کے اشا اپنے آپ کی زندگی انہیں نہیں گزار سکتے. کیوں؟ کیونکہ ان دی اصل وجہ تے پوائنٹ جناب کو عرض کرے دا ونیا کہ شاکو دین ملیا تا ہے مگر بغیر کہیں مشقت ہوں بغیر کہیں تکلیف ہوں اللہ تبارک و تعالیٰ نے شانو عظیم دولت عطا فرمائی. اج اشاں دین دے قدردان کہنی تا ان دی وجہ ہی ہوئے کہ اشاں محنتاں نہیں کیتیاں تکلیفاں نہیں برداشت کیتیاں مشقتاں برداشت نہیں کیتیاں قربانیاں آسان نہیں دیتیاں مگر یہ تھوڑا دیاں پچھاں آپاں اور چا کرو تے دین دی اندر قربانیاں ہی قربانیاں. سبحان اللہ. بلکہ ای گال عرض کران کہ دین نہ ہی قربانیاں نہ ہی دین قربانیاں. قربانیاں دا سلسلہ کتوں شروع کیا جس نبی دا میں تے تساں کلمہ پڑھتے امام الانبیاء آقا علیہ السلام دی ذات ببرکات نے این دین اسلام دی خاطر جڑیاں مشقتاں برداشت کیتیاں تکلیفاں برداشت کیتیاں جڑے دکھ آپ نے برداشت کیتے او کوئی لکیاں چھپیاں گال ہی نہیں بلکہ تاریخ دا حصہ ہے اور قرآن حدیث انہاں چیزاں دے گواہ کہ میرے نبی نے دین دی خاطر کتنا مشقتاں برداشت کیتیاں تکلیفاں برداشت کیتیاں. حضور نے تکلیف تے برداشت کی تھی پر دین دے پرچم کو ہمیشہ نہیں بلند. نبی پاک نے مشکلات برداشت کر کے دین دا بوٹا لایا پھول لگ گیا اللہ دا حکم آ گیا محبوبہ جیڑا ہون اے پھول لئی چاندنی این پھول دی خوشبو دیکھنا چاہمیں تاوی تیری مرضی ہے جی ہون میں رب دی پاک باہر گاہ ولاونا چاہمیں تاوی تیری مرضی ہے. تے سرکار مدینہ نے عرض کی تھی اللہم بالرفیق الاعلی مولا میں ہون تیری بارگاہ والیا. میرے نبی دا وصال با کمال کیا حضور دے وصال تو بعد اے پرچم یار غار حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ نے بلند کیتا بل آپ نے دین اسلام دی خاطر اپنی زندگی دا ایک لمحہ وقف تے قربان. آپ دے وصال با کمال تو بعد حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے دین دا پرچم بلند کیتا کہ آپ دے بارے وچ تا اتھا تک کرا دے کہ آپ دی زندگی دا کوئی ایک لمحہ بھی ایسا نہیں گزریا جڑا سیدنا فاروق اعظم نے اپنی ذات واسطے گزاریا ہوئے نا زندگی دا ایک لمحہ دین مصطفیٰ دے قربان کر. امیر المومنین عمر فاروق دے وصال کے بعد حضرت سیدنا عثمان غنی نے این پرچم کو بلند کیتا تے نبی پاک صاحب لولاک نے عثمان غنی کو جڑی خلافت والی قمیض عطا فرمائی ہے نا عثمان غنی نے وہ خلافت والی قمیض دی والن لاج ہی رکھی کہ عثمان غنی نے آپ دے جامع شہادت نوش کیتا مگر جبر ظلم دے کے اپنی گردن حضرت سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے دین اسلام کی خاطر جڑیاں قربانیاں پیش کی تھیں وہ بھی ایک تاریخ کا حصہ ہے. ہر بندہ انہوں کو جان لے کہ شیر خدا نے دین دی خاطر کتنا قربانیاں قصہ مختصر قربانیاں دا سلسلہ شروع کیا چلدیاں
امام عالی مقام حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ آپ تک آپ پہنچیا۔ سبحان اللہ، ول جڑے ویلے امام نے قربانیاں دیتے نہ ول کمال ہی کر سبحان اللہ، آپ نے ول قربانیاں دیون وچ کمال ہی کر دیتی۔ سبحان اللہ، آپ نے ول اے نہیں ڈٹھا سبحان کہ اللہ، میرا علی اصغر 6 ماہ دا معصوم جیاں شہزادہ ہے سبحان اللہ، جڑا نانے دے دین تو قربان کیا کرے۔ سبحان اللہ، امام عالی مقام نے والے نہیں ڈٹھا کہ چڑھ دی جوانی وچ میرا شہزادہ علی اکبر جوانی دے پروان وچ نہ آپ نے وہ بھی نانے دے دین تو قربان کر دیتا۔ امام عالی مقام نے ول ساریاں چیزاں بعد وچ ڈٹھیاں تے سوچیاں، پہلے نانے دے دین دا پرچم لگا سبحان اللہ، ول نانے دے دین دی خاطر اپنا تن من دھن سب کچھ قربان کر دیتا، سبحان اللہ، پر نانے دے دین دے اتے آنچ۔ سبحان اللہ، سبحان اللہ، دوستو انہاں پاکاں دا ذکر میں ہن اللہ تبارک و تعالیٰ دے مقدس فرمان وچوں عرض کراں۔ سبحان اللہ، قرآن پڑھنے کہ قرآن سنن والا ذوق تساں بڑھاویں، سینے دا زور لا کے۔ کچھ بندیاں دی آواز آئی ہے تے کچھ دی نہیں ہے۔ حضرات گرامی توجہ فرما، اللہ وحدہ لا شریک دا مقدس فرمان رب پروردگار نے فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ اللہ نے ارشاد فرمایا وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ، مٹھی مٹھی زبان والے فرمایا قُلْ، لب کھولو تو مٹھا مٹھا بولو۔ محبوب تساں ارشاد فرما دے لا اسألکم، میں تواڈے کولوں کوئی چیز دا سوال نہیں کرے گا، میں تواڈے کولوں کوئی چیز نہیں منگدا۔ فرمایا علیہ اجرن، انہاں چیزاں دے بدلے کہ میں تو کو قرآن دکھایا، میں تو کو ہدایت کا راہ دکھایا، میں تو کو گناہاں دی دلدل تو کڈ کے تانوں میں ہدایت دے راہ دے اتے چلایا، میں تو کو کلمہ پڑھایا۔ کملی والے تاجدار نے فرمایا لا اسألکم، فرمایا انہاں چیزاں دا بدلہ میں تواڈے کول کوئی سوال نہیں کرے گا۔ امام الانبیاء نے فرمایا اللہ تبارک و تعالیٰ دی ذات مبارکات نے تاکو جان عطا فرمائی ہے، میں حبیب مصطفیٰ دے صدقے دے نال رب پروردگار نے تاکو مال دی دولت عطا فرمائی ہے، میں حبیب مصطفیٰ دے صدقے دے نال رب پروردگار دی ذات مبارکات نے تاکو عشق عطا کیتے، میں حبیب مصطفیٰ دے صدقے دے نال رب پروردگار دی ذات مبارکات نے تاکو اولاد والی نعمت عطا فرمائی ہے۔ میری سرکارہ نے فرمایا وہ بھی میں حبیب مصطفیٰ دے صدقے دے نال حضور نے فرمایا تاکو رمضان ملیا، فرمایا میں حبیب مصطفیٰ دے صدقے دے نال حضور نے فرمایا تاکو قرآن ملیا، حبیب مصطفیٰ دے صدقے دے نال میرے نبی امام الانبیاء نے آخری جملے ارشاد فرمائے کمال کر دیتی۔ امام الانبیاء نے فرمایا سنو میرے غلاموں، تاکو قرآن ملیا، فرمایا میں حبیب مصطفیٰ دے صدقے دے نال حتیٰ کہ رب رحمان ملیا، او بھی میں محمد دے صدقے دے نال، میں حبیب مصطفیٰ دے صدقے دے نال۔ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، شان مصطفیٰ، علماء اہل سنت۔ میرے نبی نے ارشاد فرمایا ساریاں چیزاں
کو اللہ نے جڑیاں عطا فرمائے نعمتاں جڑیاں اللہ نے عطا کی ہیں حضور نے فرمایا رب تبارک و تعالی نے ساریاں میرے صدقے دے نال عطا فرمائے فرمایا مگر انہاں ساریاں چیزاں دا بدلہ لا اسألکم میں کچھ سوال نہیں کردا رب پروردگار نے فرمایا سونیا انہاں ساریاں چیزاں دا بدلہ اپنے غلامہ کو کچھ تو منگو کملی والے نے فرمایا کہ انہاں چیزاں دا بدلہ دیونے بل اے حبیب تواڈے کنے ہکو ایک چیز پورا منگ دے غور دے نال سماعت کر میرے نبی نے تواڈے تے میرے کول کیڑی چیز منگی حضور نے فرمایا الا المودۃ فی القربى فرمایا اگر ان ساری چیزاں دا تسا بدلہ دیونے میرے نبی نے فرمایا ول تسا میرے اپنے کو اپنا بڑا گنو میرے اپنے کو اپنا بڑا گنو ہن غور فرما میرے نبی امام الانبیاء دے کچھ او اپنے جنہاں دا حضور دے نال قلب دے روح دا رشتہ ہے کچھ میرے نبی دے او اپنے جنہاں دا حضور علیہ الصلوۃ والسلام دے نال خون دا رشتہ ہے ہن کئی او جڑے قلب دے روح دے رشتہ داراں کو منن پر خون دے رشتہ داراں دا انکار کرن کئی او جڑے خون دے رشتہ داراں کو تے منن پر قلب دے روح دے رشتہ داراں دا انکار کرن اعلی حضرت عظیم البرکت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ دے غلاماں دا میرے نبی دے خون دے رشتہ داراں کو بھی سلام ہے تو حضور دے قلب دے روح دے رشتہ داراں اسا نبی دے خون دے رشتہ داراں کو بھی مننے آ تے نبی دے قلب دے روح دے رشتہ داراں کو بھی مننے آ ساڈو حضور علیہ الصلوۃ والسلام دے او رشتہ دار بھی عزیز ہیں ساڈو حضور دے او رشتہ دار بھی عزیز ہیں کیوں کیونکہ ساڈو پتہ ہے انہاں دعا وچوں ساڈے ہاں کو منے سودے بیڑے پار تھیوڑن کہ اسا خون دے رشتہ داراں کو چھوڑ کے تے قلب دے روح دے رشتہ داراں نال یاری رکھو یا قلب دے روح دے رشتہ داراں کو چھوڑ دے خون دے رشتہ داراں نال یاری رکھو دے بیڑا کوئی صورت وچ پار نہیں تھیونا بیڑا او وقت پار تھی سی جڑے ویلے نبی دے خون دے رشتہ داراں کو بھی منے سے تے قلب دے روح دے رشتہ داراں عزیزان گرامی غور فرما رب پروردگار نے فرمایا سونیا اپنے غلامہ کو خود تو منگو میرے نبی نے باقی کوئی چیز نہیں منگی حضور نے فرمایا تسا کچھ دیونے تے میرے اپنے کو اپنا بڑا گنو میرے اپنے دے نال تسا محبت کرو عزیزان گرامی ہن توجہ فرما تیرا تے میرا نبی صرف ساکو اپنی آلے بیت نال پیار کرن کا حکم نہیں دیتا بلکہ میرا نبی اپنے گھرانے دے نال آپ ہی بڑا پیار کرے حضور اپنے گھرانے دے نال آپ ہی بڑا پیار کرے تاں میرے نبی نے الا المودۃ فی القربى منگے ساریاں چیزاں دا بدلہ آقا علیہ الصلوۃ والسلام دی ذات مبارکات نے لیا کچھ نہیں منگیا حضور نے فرمایا جے تسا کچھ دیونے بل میرے اپنے کو تسا اپنا بڑا گنو اگلے جملے جناب کو عرض کرندا ونجا ہن ای پاک گھرانے دے نال صرف مصطفیٰ پیار نہیں کریندا بلکہ مصطفیٰ دا خدا بھی بڑا صرف مصطفیٰ پیار نہیں کریں گے مصطفیٰ دا خدا بھی بڑا پیار کریں گے توجہ فرما نزہت المجالس کے اندر علامہ عبد الرحمن صفوری رحمت اللہ تعالیٰ علیہ گال نقل کرے نے انشاءاللہ العزیز کے ذوق دے نال سنے گا تے سینے دی اندر کھڑ پاواں گا تیرا سینہ انشاءاللہ مدینہ بڑا کے ویسا توجہ دے نال سماعت کر حضرت سیدنا امام حسن پاک حضرت سیدنا امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہما نبی دے دوہ نواز
تواری خوش خطیاں لکھیاں خوش خطیاں لکھیاں خوش خطیاں لکھو گے اور ویران دی آپس دی اندر گفتگو پہ تھی لیے حضرت امام حسن پاک فرمینے نے میری خوش خطی بڑی خوبصورت ہے امام حسین پاک فرمینے نے میری خوش خطی بڑی خوبصورت ہے ہی کشمکش دی اندر نبی دے نواسیاں نے ہی دیکھو آکھا ایگال دا فیصلہ اپنے ابے علی المرتضیٰ دے دربار دے اندر چاہ لینے ہیں ابے علی المرتضیٰ شور خدا نے ایگال دا فیصلہ کرنے نبی پاک دے نواسی ہون چل پہ چلدیاں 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 علی پاک دے دربار وچ پہنچے بن کے ایک خوش خطیاں لکھے نے خوش خطیاں لکھا کے ابے دی خدمت میں جاڑے کرے نے بابا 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 اسائے خوش خطیاں لکھ گیا بابا دیکھنا بھی تو خوش خطی کی دی زیادہ خوبصورت کی دی آلائے حضرت سیدنا علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دل مبارک دی اندر خیال آیا آپ نے فرمایا اگر میں اے فیصلہ حسن دے حق وچ کرینا تو حسین دا دل ترٹ ویسی اگر حسین دے حق وچ کرینا تو حسن دا دل ترٹ ویسی علی پاک نے فرمایا میرے بیٹے آج تہاڈا اے فیصلہ تہاڈا بابا علی نہیں کریندا بلکہ تساں اپنے ہی فیصلے کو اپنی اماں سیدہ کائنات فاطمہ الزہرا دے دربار وچ حضرت سیدہ فاطمہ الزہرا دے دربار وچ رکھو اج انہاں خوش خطیاں دا فیصلہ تہاڈی امی جان نے کرنے عزیزان گرامی ہن شہزادے تر پھر چلدیاں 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 سیدہ کائنات دے دربار وچ پہنچے نا بن دے عرض کرے نے خوش خطیاں لکھیے نا خوش خطیاں لکھ کے دینا فیصلہ کراون واسطے اپنے بابے دے دربار وچ اساں گیا پر بابے نے فیصلہ نہیں کیتا بابے نے تہاڈا راہ وکھائے اما مہربانی فرماؤ اے فیصلہ فرما دو ساڈے دعا وچ خوش خطی کیندی آلائے سیدہ کائنات نے سوچیا سیدہ کائنات نے فرمایا اگر میں حسن دے حق وچ فیصلہ دیواں حسین دا دل ترٹ ویسی اگر میں حسین دے حق وچ فیصلہ دیواں حسن پاک دا دل ترٹ ویسی سیدہ کائنات نے فرمایا جے تہاڈا اے فیصلہ تہاڈے بابے علی نہیں کیتا بل تہاڈا اے فیصلہ تہاڈی اماں کیویں کر سکدی ہے اماں جی ول اساں کیا کرو حضرت سیدہ کائنات نے فرمایا ایدہ فیصلہ اج تساں اپنے نانے دے دربار وچ چاہو سبحان اللہ عزیزان گرامی غور فرما حضرت سیدہ کائنات نے ارشاد فرمایا اے فیصلہ تساں اپنے نانے دے دربار وچ آ ونجو اے فیصلہ تہاڈے نانے نے کرنے شہزادے ہن تر پہ نواز نبی دے دربار وچ پہنچن ون دے امام الانبیاء دی خدمت وچ عرض کرن نانا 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 اسا خوش خطیاں لکھن دے دا فیصلہ ساڈے بابے علی نے فرمایا تہاڈی لخت جگر ساڈی اماں جان سیدہ کائنات فاطمہ الزہرا نے نہیں فرمایا تہاڈے دربار دے اندر اسا خوش خطیاں گھن کے آئے نانا فیصلہ فرماؤ ساڈے وچ خوش خطی کی دی اعلیٰ تے خوبصورت میرا نبی امام الانبیاء کائنات دے فیصلے کرن والا نبی کائنات دے فیصلے کرن والا نبی مگر اپنے نواسیاں دا فیصلہ نہیں کیتا حضور نے بھی یہی سوچیا میری سرکارہ نے فرمایا اگر میں حسن دے حق وچ فیصلہ کرا حسین دا دل ترٹ ویسی حسین دے حق وچ فیصلہ دیواں تے حسن دا دل ترٹ ویسی حضور نے فرمایا اج اے فیصلہ
سکے بل غلام جی کی ضرورت ہے کہ فیصلہ تساں آقا تھی دے فیصلہ نہیں میں فرمایا بل میں غلام دی کی مجال ہے کہ میں فیصلہ کرا جبریل امین عرض کرنے لج پالا اج انہاں خوش خطیاں دا فیصلہ رب رحمان دی بارگاہ فیصلہ رب رحمان دی ذات ببرکات کو لو کروینے اور غور فرما امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دے نواسیاں دا فیصلہ جڑے ویلے رب رحمان دی پاک بارگاہ وچ پہنچیا حضرت گرامی رب پروردگار نے ہن فیصلہ جس طرح دا فرمایا سنے گا تو انشاءاللہ العزیز سینے دے اندر ٹھنڈ پاویں گا کملی والے تاجدار آقا علیہ الصلوۃ والسلام دے رب نے جبریل امین کو حکم دیتا رب نے فرمایا جبریل عرض کردے نے جی رب جلیل مولا حکم ارشاد فرما رب پروردگار نے فرمایا جبریل من جنت وچ حکم شیب چا گیا جبریل امین عرض کردے مولا جنت وچ شیب چایا مولا ہن حکم ارشاد فرما میں اس شیب دا کیا کرا رب پروردگار دی ذات ببرکات نے ارشاد فرمایا اے دو تختیاں ہن تلے رکھ کے شیب کو بلند کر کے سٹ کملی والے تاجدار آقا علیہ الصلوۃ والسلام دے رب نے فرمایا شیب سٹ جبریل امین نے جڑے شیب فضا دے اندر سٹیا رب پروردگار نے شیب دے دو ٹکڑے فرما دیتے ایک ٹکڑا او تختی دے تے آ پیا ایک ٹکڑا او تختی دے تے آ پیا رب پروردگار نے فرمایا سونیا محبوبا دیکھ میں رب نے تیرے نواسیاں دے حق وچ فیصلہ کیویں فرمائے اللہ نے فرمایا محبوبا تیرا حسین بھی شانہ سے مقام والا تے حسن بھی مقام اللہ نے فرمایا محبوبہ تیرے دوہے نواسے بڑیاں شانہ والے ہیں تیرے دوہے نواسے بڑے مقام والے ہیں او بھی اچھی شان والا تے او بھی اچھی شان والا میں عرض کی صرف مصطفی گھرانے دے نال پیار نہیں کریں گا بلکہ خود خدا بھی بڑا پیار رب پروردگار نے فیصلہ اجدا فرمایا میرے نبی دے نواسے امام حسن پاک کو بھی اللہ نے راضی کیتا تے حسین پاک کو بھی اللہ نے راضی کیتا اوہ سنگیا رب پروردگار دی ذات ببرکات نے اپنے نبی دے گھرانے کو شانائی براول براتا فرمائے مقامی براول براتا فرمائے بل اسا سنی عاشق نبی دے گھرانے دا ذکر کیوں نہ کرو بل اسا سنی عاشق ذوق دے شوق دے نالے کیوں نہ آکھو کہ نبی کا گھرانا بڑی شان والا نبی کا گھرانا بڑی شان والا نبی کا گھرانا بڑی شان والا عزیزان محترم توجہ فرما او بندے کو میری کوئی دعوت نہیں جڑا نبی دے گھرانے دا ذکر خیر خوش ہو کے نہیں بلکہ پریشانی دے عالم میں جبے کے بیٹھا سن دے جڑا نبی دے گھرانے دا ذکر مجبوری دے نال بے کے بیٹھا سن دے او بندے کو میرے طرف کوئی دعوت نہیں مگر جڑا نبی دے گھرانے دا ذکر خوش بھی دے تو خوشی دے نال بے کے بیٹھا سن دے کہ خدا کلے جاؤ دا
سینہ نبی دے گھرانے دا ذکر سن کے ٹھنڈا پیا تھی دے بل او عاشق اہل بیت دی زبان خاموش نہیں ہونی چاہیے اندے ہاتھ وال پلا دومنے چاہیے تے ہر ایک عاشق اہل بیت دی زبان دے تے یہ مصرے جاری ہونے چاہیے نے کہ نبی کا گھرانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا میں دیتا بیٹھا کچھ بندے بلندے بیٹھن دے کچھ حالے بھی سستی دا مظاہرہ پہ کرے دے اور سنگیو آج ذکر تسا عام لوگاں دا ذکر نہیں پہ سن دے انہاں پاک لوگاں دے ذکر خیر دے اندر آج تسا دوست ہے بیٹھے وے وہ جنہ دے نال سا محبت دے پیار کریے انعام دے طور دے مدینے دے تاجدار نے اپنے امتیاں کو جنتیاں ٹکتا عطا فرمائے سبحان اللہ گھرانے دے نال پیار کرو تو حضور نے فرمایا اللہ نے جنت محروم نہیں کرنا بلکہ رب نے جنت ضرور عطا کرنی ہے اور جڑے جڑے بندے کو جنت چاہیے نبی دے گھرانے دا پیار چاہیے میں امید کرنا او عاشق دی ہن زبان خاموش نہ راشی او عاشق دی ہن ہاتھ تھلے نہ راشن ذوق دے شوق دے نال میرے نال ملتے جملے پر سو نبی کا گھرانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا ذوق نال نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا اگلے مصرے جلدی تختی دے نوٹ کر کے لکھ اگلے مصرے توجہ دے نال سماعت کر کے چوسی دیکھ دیکھا تو بولی یہ دنیا چوسی دیکھ دیکھا تو بولی یہ دنیا کیا کہ تیرا یہ دیوانہ بڑی شان والا تیرا یہ دیوانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا اور جڑے تھکے بیٹھے وہ بولن سبحان اللہ سارے ہی تھکے بیٹھے اختتام سے کریں نعرہ تکبیر جا کر دا سکون کرے ہو جا کر دا کار بیٹھے نعرہ رسالت نعرہ حیدری شان اہل بیت ذکر اہل بیت تا تھیندا پیا ہو گئے تاوال عاشق سندا بھی بیٹھا ہو گئے تے تھکاوٹ بھی ہو گئے یہ تھی نہیں سکتے اہل بیت دے گھرانے دا ذکر سن دے جڑے منکر نونان دے روند کے کھڑے تھی تے جڑے دیوانے سبحان اللہ جڑے دیوانے جڑے عاشق انہاں دے جسم دے اندر تھکاوٹ کی میں محسوس تھی سکتی امید ہے ہمیں رات دے دوئی واجب ہے تساں دوستاں دا ذوق کی میں دوبالا راز عزیزان گرامی میں عرض کی تھی امام الانبیاء علیہ السلام دے گھرانے میں رب پروردگار نے بڑا مقام عطا فرمایا حالی میں
عظمت شان بیٹھا ذکر ہے نا انشاءاللہ میں آج شہادت بھی پڑھ دے بیٹھا انشاءاللہ شہادت بھی دوستا بابا کو عرض کرنی ہے تے بامنا ہی میں ذوق نہ حضور علیہ السلام دے گھرانے میں رب تبارک و تعالیٰ نے بڑیاں عزتاں دے شانہ بخشیں رب نے اتنا مقام دیتے ہیں کہ شادیاں اے زندگیاں تے ختم تھی سکتے ہیں پر انہاں پاک لوگاں دا ذکر کرے ہی ختم اتنا برا البرا اللہ نے شانہ عطا کیتے ہیں آؤ قرآن بھی چونکہ سندو صحابہ نے اہل بیت کا مقام سماعت کی میرا دل پیا کریں دے ہون مٹھے عربی دی سونی دی زبان بھی چوبی اہل بیت دے گھرانے دا ذکر جناب نواز عزیزان گرامی توجہ فرما موجم الاوسط دے صفحات دے اندر اے حدیث موجود ہے جڑی ہن جناب نو عرض کریندا پیاں حضرت سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما حدیث مبارکہ دے راوی ارشاد فرمینے نے امام الانبیاء آقا علیہ الصلوۃ والسلام دے غلاماں دا اجتماع لگا ہویا ہے میرے نبی امام الانبیاء اپنے غلاماں دے اندر تشریف فرما تھے حضور علیہ الصلوۃ والسلام نے اپنے غلاماں دے نال خطاب فرمائے میری سرکارہ نے فرمایا میرے غلاموں آؤ آج میں تنو انہاں پاک شہزادیاں دے متعلق اگانا فرماوا آج تنو میں انہاں پاک شہزادیاں دے متعلق انہاں دا ذکر خیر نہ میں تکو کر کے سناوا حضور نے فرمایا او شہزادے جنہ دے نانے ورگا کائنات وچ کہیں دا نانا کہنی فرمایا جنہ دی نانی ورگی کائنات وچ کہیں دی نانی کہنی تو جنہ دے مامے ورگا کائنات وچ کہیں دا ماما کہنی فرمایا جنہ دے بابے ورگا کائنات وچ کہیں دا بابا کہنی جنہ دی ماں ورگی جنہ دی ماں ورگی جنہ دی ماں ورگی حضور نے فرمایا کائنات دی اندر کہیں دی ایو شمی ماں کہنی میرے نبی نے فرمایا آؤ میں تگو آج انہاں شہزادیاں دا ذکر خیر نہ سناوا جنہ دے چاچے ورگا کائنات وچ کہیں دا چاچا کہنی جنہ دیاں ماسیاں خالہ ورگیاں کائنات وچ کہیں دیاں خالہ کہنی غلام ہاتھ بد کے عرض کرنے لج پالا والکرم نمازیاں فرماؤ مہربانی فرماؤ تے ارشاد فرماؤ او افضل والا مقام والے شہزادے کھڑے ہیں میں ہوں انہاں شہزادیاں کا نام گرنے تو ہاتھ اٹھا کے سبحان اللہ دی داد دے منیے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم گزرے ویلے غلاماں نے عرض کیتی سونے انہاں پاکاں دا ذکر تے ارشاد فرماؤ جنہ دے گھرانے ورگا کائنات وچ کہیں دا گھرانہ کہنی میرے نبی نے فرمایا والحسن والحسین فرمایا ایک حسین تو ایک حسن پاک فرمایا حسین ورگا حسن ورگا کائنات وچ کہیں بے دا گھرانہ کہنی حسن دا گھرانہ بھی آلہ حسین دا گھرانہ بھی آلہ میری سرکارہ نے صرف اتنی گفتگو دا اختتام نہیں کیتا بلکہ حضور نے اگا کلام کو جوڑیا میری سرکارہ نے نشیا کے ای گھرانے والے کون ہیں حضور نے صلاۃ والسلام نے ارشاد فرمایا انہاں دا نانا ہوئے جدا نام محمد الرسول اللہ فرمایا انہاں دی نانی ہوئے جدا نا خدیجہ الکبریٰ انہاں دا بابا ہوئے جنہ دا نا علی شیر خدا فرمایا انہاں دی اماں ہوئے جدا نا سیدہ فاطمہ الزہراء حضور نے فرمایا انہاں دا چاچا ہو جنہ دا نا جعفر بن ابی طالب فرمایا انہاں دی پھپھی ہو جنہ نا ام ہانی میرے نبی نے فرمایا انہاں دا ماما ہوئے جنہ نا قاسم بن محمد الرسول اللہ حضور نے فرمایا انہاں دیاں ماسیاں یعنی انہاں دیاں خالہ ہوئے فرمایا جنہ دا نا زینب و رقیہ و ام کلثوم جڑیاں سرکار علیہ السلام عزیزان گرامی غور فرما میرے نبی
شانہ بیان کیتا کہ والحسن والحسین حسن پاک دے حسین پاک دا گھرانہ اے عظمتاں دے شانہ والا ہے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے اگو ہی گھرانے دی ول ہن شان بیان کیتی عزت تے عظمت بیان کیتی حضور نے فرمایا جدہما رسول اللہ جدتہما خدیجۃ الکبریٰ حضور نے گھرانے دا ذکر فرما کے میرے نبی نے عظمت شان کے طرح دی بیان کی تھی حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدہما فی الجنہ جدتہما فی الجنہ ابوہما فی الجنہ امہما فی الجنہ امہما فی الجنہ امتہما فی الجنہ خالہما فی الجنہ خالاتہما فی الجنہ وہما فی الجنہ ومن احبہما فی الجنہ ایدہ دوسرا عبارت سنیے ترجمہ سن سو انشاءاللہ مزید سینے سے ٹھنڈ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا انہاں دا نانا بھی جنتی ہے انہاں دا گھرانہ ہوئے فرمایا انہاں دی نانی بھی جنتی ہے میرے نبی نے فرمایا انہاں دا بابا بھی جنتی انہاں دا بابا بھی جنتی ہے فرمایا انہاں دی ماں فاطمہ زہرا بھی جنتی ہے حضور نے فرمایا انہاں دا چاچا بھی جنتی ہے انہاں دی پھپھی بھی جنتی ہے فرمایا خالہما انہاں دا ماما بھی جنتی ہے فرمایا خالاتہما حضور نے فرمایا انہاں دی ماسیاں بھی جنتی ہیں اگلے جملے ہن جڑے دوستاں کو عرض کرنا پیا میری پوری تقریر ایک پاسے اے بھی جملے ایک پاسے انہاں جملیاں کو دل کی تختی دیتے نوٹ کرنے کوشش کرنی ہے انہاں جملیاں کو رہ گا نہیں منن دیمڑا امام الانبیاء نے فرمایا وَهُمَا فِي الْجَنَّةِ وَهُمَا فِي الْجَنَّةِ حضور نے فرمایا والحسن والحسین فرمایا وَهُمَا فِي الْجَنَّةِ حضور نے فرمایا شہزادے بھی جنتی فرمایا وَمَنْ أَحَبَّهُمَا فِي الْجَنَّةِ جڑے انہاں شہزادیاں دے نال پیار کرن سرکار فرمائے وہ بھی جنت فرمایا وَمَنْ أَحَبَّهُمَا فِي الْجَنَّةِ جڑے انہاں نال پیار کرن والے کون ہیں آپاں جڑے ذکر خیر کریں دے تے سندے بیٹھے ہیں اے پیار کرن دی علامات پیار کرن دی محبت میں ابتدا دی اندر جملہ عرض کیتا کہ ایک گھرانہ ہوئے جنہاں دے نال اساں پیار کروں تے نبی جنت دیا ٹکتا عطا فرماوے اور اونگال کو حدیث دے نال میں مہر لا دیتی ہے جو حضور فرمائے جڑے انہاں نال پیار کریں فرمایا وہ بھی جنتین والا اساں کیوں نہ آنکھوں کے نبی کا گھرانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا اللہ تبارک و تعالیٰ بڑا عزت سلامت با کرامت رکھے رب تبارک و تعالیٰ تاری اے محبت با سلامت رکھے مولا میں عاجز تیری بارگاہ اقدس وچ عرض کرنا مولا جڑے تیرے نبی دے گھرانے دا ذکر خیر سن دے ٹھر دے بیٹھے نا مولا گھر ونجن انہاں دی اکھ والا بوہا بند تھی وے مولا دل دا بوہا کھول دے
اپنے نبی دا انہاں کو دیدار کروا چاہ نبی کا گھرانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا اگلے جملے حدیث مبارک دا ترجمہ عرض کرندہ پیا جو گم تھی اندھیرے روشے مل گئی تھی جو گم تھی اندھیرے روشے مل گئی تھی کیوں کیونکہ تیرا مسکرانا سبحان اللہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا اور میں خاموش تھیمنے تساں دوست احباباں دا میں ہن ذوق چیک کرنے تساں دوست احباباں دی میں ہن آواز چیک کرنی ہے تساں کتنا تنبیہ دے نال محبت دے نال نبی دے گھرانے دے ذوق دے شوق دے نال سلام عقیدت پیش بیٹھے کریں دے ذوق نال پڑھو نبی کا گھرانہ بڑی شان والا کیا بات ہے نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا سبحان اللہ نبی کا گھرانہ ہے یہ آستانہ بڑی شان والا سبحان اللہ دوستو جنہاں نے ہی گھرانے دے نال نسبت جوڑی ہے نا تعلق اپنا قائم رکھے خدا دی عزت دی قسم ہے امام الانبیاء نے نہ انہاں کو دنیا وچ کنڈ لگن دتی ہے تے نہ آخرت وچ میرے نبی نے دنیا وچ اونچا کر دیتے میرے نبی نے آخرت وچ انہاں کو اونچا کر دیا توجہ فرما بادشاہ دا دربار ہے اکھاڑا لگا پہ اکھاڑے دے اندر پہلوان موجود ہے پہلوان جیدہ نام جنید کیا نام ہے جنید جیدہ نام اکھاڑے دے اندر ہم جنید پہلوان موجود ہے تے منادی ندا کھڑا دیں دے کون ہے جڑا جنید نالا کے مقابلہ کرے آج پہلوان اکھاڑے بچ آیا کرے کون ہے جڑا ایندہ آکے آج سامنا کرے ایندہ جڑا آکے آج مقابلہ کرے ان کثیر تعداد کے اندر بادشاہ دا دربار جو لگا پیا کثیر تعداد وچ لوگ موجود ہیں مگر کہیں دی جرت نہیں تھی جو جنید پہلوان دا آکے سامنا کرے کیوں کیونکہ جنید پہلوان طاقتور اتنا آئی ہر بندہ جاندہ ہے جیڑا جنید دے مقابلے جویسی اپنیاں ہڈیاں پسلیاں توڑوا دے واپس ہر بندہ جاندہ ہے منادی ندا کھڑا لیں دے مجمع خاموشی ہے کوئی بندہ جنید دے مقابلے سے نہیں پیا آتا ایک بندہ ٹاپ مار کے اکھاڑے بیچا جنید دے سامنے کھڑے جنید دے سامنے کھڑے جنید پہلوان دے سامنے کھڑے دیکھن بیچے جانی اعتبار نال بھی ماڑا کمزور جہی جان مالی اعتبار نال بھی بڑا ماڑا میدان میں جڑے ویلے آئے نا مجمع شور مچ گئے جو ایک سختی پڑتی ہے آج جنید پہلوان دے سامنے ایندہ تاج کاکھی نہیں بچتا این ماڑی جائیں جشامت والے بندے نے جنید پہلوان دے نال مقابلہ کرنے مگر جڑا بندہ آیا کھڑے نا
وہ لڑائی کرن تو پہلے جنید دے کان لگ گئے اگلے جملے غور نال سن کان لگ دے آدھے میں کو پتہ ہے تو میرے کنے ڈاٹھا میں تیرے مقابلے سے نہیں تیرے نال لڑائی تے جنگ کر سکتا میں کو پتہ ہے تو میرے کنے تکڑا ہے پر یاد رکھی میں کو ڈھامن تو پہلے ایک گال ذہن وچ رکھی جیڑے محمد رسول اللہ دا تو کلمہ پڑھنے والا تو محمد دا خون میریاں رگاں دے اندر پیا سبحان اللہ تو کلمہ پڑھتے ہیں اندہ خون میریاں رگاں وچ گردش پیا کریں دئی کانڈ لامی پر لامی خیال دہامی میں کو ضرور پر دہامی ذرا خیال عزیزان گرامی توجہ فرما ہن جنید پہلوان کو پتہ لگ گئے بظاہر تے مالی اعتبار نال بھی کمزور ہے بظاہر انجانی اعتبار نال بھی کمزور ہے مگر جنید کو پتہ لگ گئے آج میرے مقابلے دے اندر آمن والا کوئی عام نہیں بلکہ نبی دا خون سامنے آیا کھڑے جنید بغدادی دا اے سننا ہوئی جنید بغدادی دیا چیخاں نکل گئے جنید پہلوان دیا چیخاں نکل گئے اور جنید پہلوان نے کی کیتا توجہ دے نال سماعت کر جنید پہلوان اکھانے دے اندر زمین دے اتے لیٹ گئے سید زادے کو اپنی چھاتی دے اتے سوار کر گیتے سی سید زادے کو سوار کرنا ہے مجمع دے اندر شور پہ گئے جنید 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 کوئی یہ سما میدان نہیں آیا جتھا جنید پہلوان کو کانڈ لگی ہوئے آج جنید پہلوان تو ہاری کے میں مان گئی آج جنید پہلوان تو اپنی کانڈ کے میں لبا گئی مجمع وچوں ایک بندہ بولیں گے آج جنید کمزور دی جان والے بندے گھو اپنے اتو لہا کے اندھی چھاتی دیتے سوار تھی بن جنید پہلوان دی چیخ نکلیے چیخ مار کے جنید پہلوان آدھے آواز دے مر والے میں کوئی شمر نہیں تے نہیں جیڑا سید زادے دی چھاتی دے چڑھ بن میں کوئی شمر لئین تے نہیں جڑا سید زادی دی چھاتی دے میں سوار تھی وجہ بس سید زادے کو کامیابی مل گئی ہے سید زادے کو فتح مل گئی ہے بادشاہ والو جڑے انعام مل رہے ہیں سید زادے نے وہ انعام گدن انعام کھین دے اپنے گھر والے روانہ تھے مگر آج جنید پہلوان ہر کے بھی بڑا خوش بیا نظر کیا ہر رے میدان دے اندر شور مچیا ہویا ہے میدان دے اندر للکار مچی ہوئی ہے جنید پہلوان ایک مارے جے بندے کنے اجکے میں ہر گئے اور مجمع دے اندر تے شورے مگر آج جنید پہلوان بڑائی خوش نظر پیا سید زادہ اپنے گھر والے روانہ جنید پہلوان او لڑائی ہر تے اپنے گھر والے روانہ نہیں گزرے شام دا ویلا آئے رات اندھیری آئیے جنید پہلوان دی ہون اے اکھ لگیے اکھ دا بوہا بند تھے تے دیلا لا بوہا کھل گئے سید زادے دا نانا تے داتے میرا نبی امام الانبیاء تشریف پھرتے ہیں حضور نے ارشاد فرمایا جنید آج بڑا آلہ تو کم کی تھی آج ساڑے بیٹے دی میدان میں جو تو کانڈ نوی لگنڈ تھی یاد رکھو آج نبی تیرے نال وعدہ پیا کریں دے تیرے نال وعدہ پیا کریں دے تیرے نال وعدہ پیا کریں دے حضور نے فرمایا جنہیں دول میرے پتر دی کانڈ نوی لگنڈ تھی انہیں اصلا تیری دنیا وچ کانڈ لگنڈ سو نہ آخرت وچ نہ تیری دنیا وچ کانڈ لگ سی تے نہ آخرت وچ کانڈ لگ سی حضور علیہ السلام نے
کانڈ جنید پہلوان دی نہیں لائی رب پروردگار نے مل مقام عطا فرمایا شان جنید پہلوان کو عطا فرمائی آج دنیا والے جنید پہلوان کو حضرت جنید بغدادی دے نام نال یاد سبحان اللہ مقام دیکھو اللہ نے کتنا ورا الورا عطا فرمایا ولی ولیہ کا ولی دنیا بھی آباد نہ دنیا چکانڈ لگی نہ آخرت چکانڈ لگی آخرت میں چکانڈ نہ لگن دی ظاہر نشانی اے ہے دربار دے ونیو تا صحیح جنید بغدادی دے دربار دے جیڑے ویلے ویشو رونق کی یہ ظاہری نشانی ہے کہ امام الانبیاء آقا علیہ السلام نے اپنی آل دے نال محبت کرن دی نسبت نال نبی پاک نے جنید پہلوان کو دنیا چی اچھا کر دیتے آخرت چی اچھا کر دیتے جنید پہلوان جڑا پہلوان ہے آج کو دنیا کیڑے نام نال یاد کرے دیتے جنید بغدادی رحمت اللہ میرے دوست میرے بزرگ جی اشاں اہل بیت نال پیار کرو نا اہل بیت دے گھرانے نال جی اپنی نسبت جوڑ گنو تے یقینی تے پکی تے ٹھکی گالے جی میں میرے نبی نے جنید پہلوان دی کانٹ نہیں لگن دیتی نا میں حضور نے شادی کانٹی حضور علیہ السلام نے میں شاک کو دنیا میں چی اچھا کر دے منے آخرت چی اچھا کر دے ٹائم گھنٹے کو کراس کر کے آپ بیٹھے ہیں دوست بابا نہ ذوق ہوئے تھا دوستو اتنا نہ ناس نہیں بلکہ بابا تے محرم الحرام شریف بہر اللہ تعالیٰ نے